من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام
امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ آج دے خطبہ جمعہ دا عنوان نبی علیہ السلام بحیثیت اولاد کہ آپ علیہ السلام نے والدین ماں باپ دے متعلق کی ارشادات فرمائے نے اور ماں باپ دے کتنے حقوق اللہ دے پیغمبر علیہ السلام نے بیان فرمائے نے۔ نبی علیہ السلام جدوں پیدا ہوئے تے یتیم پیدا ہوئے، آپ علیہ السلام دی ولادت تو پہلے ہی آپ دے والد دنیا تو جا چکے سن، اور پیدا ہون تو بعد نبی علیہ السلام حضرت مائی حلیمہ سعدیہ انہاں دے کول چلے گئے اور تقریباً 4 سال آپ علیہ السلام نے حضرت حلیمہ سعدیہ دے کول گزارے۔ اس تو بعد میرے پیغمبر علیہ السلام اپنی والدہ دے کول آئے۔ 6 سال دی عمر سی جدوں آپ علیہ السلام دی والدہ بھی دنیا تو رخصت ہو گئی۔ باپ ولادت تو پہلے ہی دنیا تو جا چکے ہیں اور ماں کو رہن دا بہت ہی تھوڑا موقع ملیا، اور 6 سال دی عمر دے اندر ماں بھی دنیا تو رخصت ہو گئی۔ اس واسطے میرے پیغمبر علیہ السلام دے حقیقی والدین دے نال آپ علیہ السلام دا وقت نہ ہون دے برابر آپ نے گزاریا، جدی وجہ تو آپ علیہ السلام دی سیرت طیبہ دے اندر ماں باپ نال سلوک کیویں دا کیتا اے دا پہلو بہت کم ملتا ہے، کیونکہ میرے پیغمبر دے ماں باپ بچپنے دے اندر ہی فوت ہو گئے، لیکن اس دے باوجود اللہ دے پیغمبر علیہ السلام دی رضائی ماں جنہیں آپ علیہ السلام نو دودھ پلایا حضرت حلیمہ، انہاں دے متعلق نبی علیہ السلام دا جڑا حسن سلوک سیرت دیاں کتاباں چ موجود ہے، اور پھر آپ علیہ السلام نے جو تعلیمات والدین دے متعلق بیان فرمائیاں، وہ تعلیمات دستیاں نے کہ اللہ رب العالمین نے والدین دا کتنا کو مقام اور کتنا کو مرتبہ رکھے ہے، کتنے کی اونا دی عزت ہے، کتنا کو اونا دا احترام ہے، اور کتنے کو اونا دے حقوق نے۔ حضرات، اللہ نے قرآن مجید دے اندر مختلف مقامات تے والدین دے حقوق دا اور اونا دے مقام دا تذکرہ فرمایا ہے۔ قرآن دیاں چند آیتاں میں تواڈے گوش گزار کرنا چاہنا، چونکہ جمعے دا وقت مختصر ہوندا ہے، اس واسطے بلا تمہید میں تواڈے سامنے چند معروضات رکھنا چاہنا۔ اللہ نے قرآن مجید دے پہلے پارے دے اندر سورہ البقرہ دے اندر والدین دے متعلق جڑا انساناں نو حکم دیتا ہے،
اور یہ جڑی آیت میں پڑھن لگا یہ اندر اللہ نے بات مسلمانہ دی یعنی امت محمدیہ کی نہیں کی تھی، بلکہ بات میرے رب نے یہود و نصارہ بنی اسرائیل دی بات کی تھی ہے، جسے تو یہ پتہ چلتا ہے کہ یہ مسئلہ والدین دے حقوق والا یہ صرف اسلام دے اندر ہی نہیں بلکہ سابقہ امتاں دے اندر بھی اللہ نے اینا حقوق نو بیان بھی کیتا ہے اور انہاں لوگاں کو ایدے وعدے بھی لینے۔ اے بنی اسرائیل یہود و نصارہ دے متعلق رب دا قرآن اعلان کرتا ہے کہ رب نے انہاں کو وعدہ لیا، وعدہ کعدہ لیا تے اللہ نے والدین دے بارے کی انہاں نو بات بیان کی تھی اور کس بات دا حکم دیتا۔ سنیا کہ ذرا رب دا قرآن کی اعلان کرتا ہے، مولا فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ اللہ نے اس مقام تے بیان کیتا ہے کہ اساں بنی اسرائیل کو وعدہ لیا، یہود و نصارہ کو وعدہ لیا، اللہ کعدہ وعدہ انہاں کو تساں لیا، فرمایا کئی چیزاں دا وعدہ لیا، لیکن جڑیاں مین چیزاں نے جنہاں دا رب نے تذکرہ فرمایا پہلا وعدہ انہاں کو لیا لا تعبدون الا اللہ۔ اے یہودیو تے اے عیسائیو میرے نال وعدہ کرو کہ تسی اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرو گے، رب تو علاوہ کسی دی پوجا نہیں کرو گے۔ اے پہلا وعدہ اللہ نے بنی اسرائیل کو لیا تے دوسرا وعدہ کی لیا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اے بنی اسرائیلیو میرے نال اے بھی وعدہ کرو کہ والدین نال احسان کرو گے، اپنے والدین نال حسن سلوک کرو گے، اپنے والدین نال احسان کرو گے۔ یعنی پہلا وعدہ اللہ نے اپنی بندگی دا رب نے اپنی توحید دا لیا ہے، اور دوسرا وعدہ رب نے یہ لیا ہے کہ والدین نال احسان کریا جے، اپنے والدین دے نال حسن سلوک کریا جے۔ کئی باتاں دا ایتھوں پتہ لگدا ہے، ایک بات دا تے یہ پتہ لگا کہ رب نے اپنی عبادت تو بعد، اپنی توحید تو بعد، اپنے حق تو بعد دوسرا وعدہ لیا ہے تے والدین دے نال احسان کرن دا لیا ہے، والدین نال حسن سلوک کرن دا وعدہ لیا ہے۔ اور دوسری گل دا یہ پتہ لگا کہ والدین دے متعلق رب نے لفظ احسان استعمال کیتا ہے، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اے دنیا جہان دے لوگوں اپنے والدین نال احسان کریا جے، اپنے ماں باپ نال احسان کریا جے۔ اور قرآن دا ایک اور مقام سماعت فرما لو، ایک پنجواں پارہ جڑا پڑھن لگا اور اے دے اندر اللہ نے ساری امت محمدیہ نو خطاب فرمایا ہے، مسلمانہ تے مومنہ نو خطاب فرمایا ہے، اور اللہ نے کی حکم دیتا ہے، فرمایا وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ
اللہ لا یحب من کان مختالا فخورا۔ ایتھے بھی رب نے حکم جڑا دیتا ہے نا، وہ حکم ذرا سماعت فرمانا، امت محمدیہ نو حکم ہو رہا ہے، اے میرے نبی دے منن والے ہو، وعبد اللہ، اللہ ایک دی عبادت کرے آجے، ولا تشرکو بہی شیئا، اللہ دے نال کسے نو شریک نہ بنایا جے، رب نال کسے نو شریک نہ ٹھہرایا جے، وبالوالدین احسانا، تے اپنے والدین نال احسان کرے آجے۔ ایتھے بھی اللہ نے پہلا حکم اپنی عبادت کا دیتا ہے، اپنی توحید کا دیتا ہے، اور دوسرا حکم اللہ نے والدین نال احسان کرن دا حکم دیتا ہے۔ اور ایتھے بھی رب نے والدین دے متعلق لفظ احسان استعمال کیتا ہے کہ اپنے ماں باپ نال احسان کرے آجے۔ قرآن مجید دا تیسرا مقام سماعت فرما لو، ایک 15واں پارہ ہے اور سورت دا نام سورہ بنی اسرائیل ہے۔ اللہ فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا کریما۔ ایتھے بھی رب نے پہلا حکم جڑا دیتا ہے نا، فرمایا تیرے رب نے حکم دے دیتا ہے کہ اللہ تعبدو الا ایاہ، اللہ تو سوا کسی دی عبادت نہ کرنا۔ پہلا حکم رب نے اپنی توحید کا دیتا ہے کہ میرے نال کسی نو شریک نہ بنانا، اور دوسرا حکم کی دیتا ہے فرمایا وبالوالدین احسانا، والدین نال احسان کرے آجے، والدین نال حسن سلوک کرے آجے۔ ایتھے بھی رب نے والدین دے متعلق لفظ احسان استعمال کیتا ہے، اور قرآن دا 26واں پارہ ہے، اوتھے بھی میرا رب اپنے بندیاں نو جڑا حکم دے رہا ہے نا، اپنے والدین دے نال حسن سلوک دا حکم دیندیاں ہویا اللہ کی فرماندے نے، فرمایا وَبَشَّرْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا، اساں والدین دے متعلق انسان نو حکم دیتا ہے اپنے والدین نال احسان کریا جے، اپنے والدین نال احسان کریا جے۔ انہیں میں قرآن دے 4 مقام تواڈے سامنے پڑھے ہیں، ایک دے انہاں تو اس گل دا پتہ لگا رب نے پہلا حق اپنا بیان فرمایا ہے کہ میرے نال کسے نو شریک نہ بنایا جے، میرے نال کسے نو ساتھی نہ بنایا جے، میں کلے دی عبادت کریا جے۔ اور دوسری گل رب نے انہاں سارے مقامات تے یہ دسی ہے کہ میرے تو بعد اگر حق حقوق العباد دے اندر تے والدین دا حق ہے، ماں باپ دا حق ہے، لہذا ماں باپ نال احسان کرے آجے۔ اللہ نے والدین دے متعلق حکم دیتا ہے انہاں نال احسان کرے آجے۔ اور آؤ ذرا قرآن دے اس لفظ نو سمجھنا ہے کہ لفظ احسان دا کی معنی ہے، کی مطلب ہے۔ اللہ نے قرآن دے اندر 2 حکم ارشاد فرمائے نے، فرمایا ان اللہ یامر بالعدل والاحسان، اللہ تانوں عدل کرن دا بھی حکم دیندا ہے، رب تانوں احسان کرن دا بھی حکم دیندا ہے۔ عدل دا معنی ہے جویں دا کوئی تیرے نال سلوک کرے اوویں دا تو اودے نال سلوک کر۔ عدل دا معنی ہے برابری، جویں دا کوئی تیرے نال پیش آئے اونج دا تو اودے نال پیش آ۔ اور دوسرا لفظ ہے احسان، اللہ نے عدل دا بھی حکم دیتا ہے، احسان دا بھی حکم دیتا ہے۔ اور احسان دا معنی یہ ہے کہ اگر کوئی تیرے نال برائی کرے تو اودے نال اچھائی کر، اگر کوئی تیرے نال برا سلوک کرے تو اودے نال اچھا سلوک کر، اگر کوئی تیرے نال نفرت دا اظہار کرے تو اودے نال محبت دا اظہار کر، اگر کوئی تیرے
نال قطع رحمی کرے تو اودے نال صلہ رحمی کر. اے ہے معنی احسان دا. اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سب تو بڑے اس کائنات کے اندر احسان کرنے والے محسن میرے پیغمبر علیہ السلام نے. اور آپ نے کیویں کر کے احسان فرمایا ہے؟ جنہ میرے پیغمبر نو پتھر مارے میرے نبی نے انہاں دیاں ہدایت دیاں دعاواں کی دیاں. میرے نبی نے کیویں احسان فرمایا ہے؟ جنہ میرے پیغمبر دے قتل دے منصوبے بنائے میرے پیغمبر نے انہاں نو معاف کر دیا. میرے نبی نے کیویں احسان فرمایا؟ جنہ میرے نبی دے پیراں تلے کندھے کھلارے میرے پیغمبر نے انہاں نو سینے نال لگایا. میرے نبی نے کیویں احسان فرمایا؟ جنہ میرے نبی نال قطع رحمی کیتی نبی پاک نے انہاں نال صلہ رحمی کر کے وکھائی. یعنی کوئی آپ نال برا سلوک کردا ہے آپ اودے نال اچھا سلوک کردے نے. اے ہے احسان. اور میرے رب نے قرآن دے اندر والدین دا جتھے بھی تذکرہ فرمایا ہے اوتھے کی تذکرہ کیتا ہے؟ فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اے بندیو اے انسانو اپنے ماں باپ نال احسان کریا جے. اے دا معنی کی بنے گا؟ اگر تواڈے ماں باپ تواڈے نال ظلم زیادتی بھی کر دین تساں پھر بھی انہاں نال حسن سلوک کرنا ہے. اگر تواڈے ماں باپ تواڈے نال غلط طریقے نال پیش آن تساں پھر بھی انہاں نال اچھے طریقے نال پیش آنا ہے. اگر تواڈے ماں باپ تواڈے نال ظلم بھی کرن تساں پھر بھی انہاں نال احسان کرنا ہے. اے نہیں کرنا کہ اگر ماں باپ گالی دیندے نے تے تم ہی جواب دی اندر گالی دے. اگر ماں باپ برا پیش آندے نے تم ہی جواب دی اندر برے طریقے نال پیش آ. اگر ماں باپ زیادتی کرتے نے حق تلفی کرتے نے تم ہی جواب دی اندر حق تلفی کر زیادتی کر. اے کم نہیں کرنا بلکہ والدین دے متعلق رب دا آجر ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. والدین غلط بھی ہون تو پھر بھی انہاں نال احسان ہی کرنا ہے. اے قرآن سمجھا رہے ہیں والدین دا حق. اور میرا ایمان ہے اگر میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے والدین آپ دی جوانی دے اندر حیات ہوندے میرے پیغمبر قرآن دے اینا آیات دے مطابق والدین دا احترام کر کے بخاندے. کدی نہیں ہو سکتا کہ اللہ دے نبی دا قرآن دی آیت دے خلاف عمل ہوئے. اے ہو سکتا؟ بولو ہو سکتا؟ اس بات دے ساڑھا ایمان ہے کہ نبی پاک دے والدین زندہ رہیں گے میرے پیغمبر اینا آیتاں دا مصداق بن کے وقت دے. کیونکہ آپ دی تعلیمات دستی ہیں آپ علیہ السلام دے فرامین دستے ہیں. اللہ دے مشکات دے روایت موجود ہے باب و بر الوالدین دے اندر اللہ دے پیغمبر علیہ السلام نے والدین دے حق بیان فرمائے انہاں دا احترام حسن سلوک عزت مقام بیان فرمایا. تے ایک صحابی بھی چوٹ کے سوال کر دے وَإِن ظَلَمَاهُ. اچھا ایک گل سمجھ لیا جے کہ والدین دے متعلق ساڈا نظریہ اور عقیدہ ہے یہ کہ والدین اپنی اولاد نال بڑی محبت کرتے ہیں بڑا پیار کرتے ہیں بڑی شفقت کرتے ہیں. لیکن بعض ایسے حالات بن جاندے نے کہ جدے اندر ماں باپ اپنی اولاد نال زیادتی کر جاندے نے. کیویں کر جاندے نے؟ وراثت اگر زندگی دے اندر مال تقسیم کیتا تے گھاٹا وعدہ کر کے زیادتی کر جاندے نے. کسے نو تھوڑا دیتا کسے نو چوکھا دے دیتا کسے نو دے دیتا کسے نو محروم کر دیتا. اور ایک زیادتی تے ایسی ہے جیڑی ساڑے معاشرے دے اندر عام ہو چکی ہے اور انہوں جرم نہیں سمجھیا جاتا. وہ کی ہے کہ پترانو سارا کچھ دے دیتا تے تیہانو محروم کر دیتا. انہاں نو نہیں کچھ بھی دینا انہاں دے بیاہ جو کر چھڑے نے انہاں نو جہیز تو دے چھڑے ہے.
انہاں دے جناب نکاح کر کے اگلے گھر ٹور چھڑے ہیں، ہن انہاں نو کچھ نہیں دینا، حالانکہ وراثت جدو ونڈی جائے یا باپ یا ماں اپنی زندگی جائیداد جدو تقسیم کرن او دے اندر حق بیٹے دا بھی ہے بیٹی دا بھی ہے۔ اگر زندگی چ تقسیم کرتے ہیں جنہ حق بیٹے دا اونا ہی بیٹی دا بھی ہے، اگر اونا دی وفات تو بعد تقسیم ہوندی ہے پھر بھی اگر 1 روپیہ مرد نو ملدا ہے تے 50 پیسے عورت نو بیٹی نو بھی ملتے ہیں۔ شریعت نے بھی بیٹیاں دا حق رکھی ہے، اور میرے پیغمبر علیہ السلام نے ایک بیان بھی فرمایا ہے کہ بیٹیاں دا بھی حق ہے، بیٹیاں دا بھی حق ہے، قرآن میں یہ مسئلہ موجود ہے۔ لیکن سارے معاشرے کے اندر ایک بیماری بڑی عام ہے کہ اے ماں باپ اس معاملے چ زیادتی کر جاندے ہیں، پھر اور بھی کئی معاملے زیادتیاں کر جاندے نے والد۔ یہ گلاں میں تانوں کیوں سنا رہا کہ اگر تواڈے جو کوئی یہو جے کسی معاملے چ پھسیا تے دنیا دی اپنا حساب کلیئر کر لے، اے زیادتی ہے، ظلم ہے۔ بھاویں وہ تیری اولاد ہے، بھاویں انہوں آڈر ہے تو نہیں بولنا، بھاویں انہوں آڈر ہے تو چون چلامی نہیں کرنی، تو اف تک نہیں کرنی، لیکن تینوں تے رب نے پوچھنا ہے نا تو زیادتی کیوں کر کے آیا، تو ظلم کر کے کیوں آیا، تو حق مار کے کیوں آیا۔ اسی طرح ایک ظلم زیادتی انجوی ہوندہ ہے، شادی تو پہلا اوہی پتر بڑا پیارا ہوندہ ہے تے شادی تو بعد اوہی پتر پیڑا بن جاندہ ہے، اور او دے پیڑا بنن دی وجہ ہے کہ او ماں تے پینا دے آنکھیں لگ کے بیوی نو گالا نہیں کردا، اور بیوی نو ماردا کٹدا نہیں، بیوی تے ظلم زیادتی نہیں کردا۔ اگر ماں تے پینا آکھن نا ذرا کوئی نو ترا کے رکھ تے او ترا کے رکھے تے پھر ماں دی میرا پتر بڑا چنگا ہے، تے جے آکھے نا ماں وہ تے بھی میرے اوتے کچھ حق نے، میں بغیر وجہ تو کیوں تراواں، کیوں مارا، کیوں ادنا میں زیادتی کرا، پھر ماں دی میرا تے پتر رن مریدی ہو گئے، بہناں دیاں نے ساڈا تے بھرا رن مریدی ہو گئے۔ یہ بھی ظلم اور زیادتی ہے۔ آج جیڑیاں سساں دے سورے اپنیاں نوہاں دے متعلق اپنے بیٹیاں کو کہہ کے کرواندے نے، یہ بھی زیادتی ہے، یہ بھی ظلم ہے۔ اور بھی کئی صورتاں نے زیادتی دیا ظلم دیا۔ حضرات رب دا قرآن کی آمد ہے او بندیا تیرے ماں پیو ظلم بھی کرن زیادتی بھی کرن، تیرے واسطے حکم ہے کہ تو پھر بھی انہاں نال احسان کرنا۔ ہن ذرا حدیث سماعت فرما لو، اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدو مسئلہ بیان کیتا نا تے ایک صحابی اٹھ کے سوال کر دینے، اللہ دے نبی وَإِن سَلَمَاهُ اگر ماں باپ ظلم کرن تے پھر بھی اساں انہاں نال احسان ہی کرنا ہے، اگر ماں باپ زیادتی کرن تے پھر بھی اساں انہاں نال احسان ہی کرنا ہے۔ ساڈا اج ذہن نوجوان دا اے بن چکے ہے، اگر ماں پیو ظلم کرن انہاں نو تھانے لے جانا ہے، انہاں نو کچہری چ طریقنے، انہاں نو طریقاں تے بلانا ہے، انہاں کولو پورا انصاف کرنا ہے، پورا انہاں کولو حق اپنا لینا ہے، بھاویں مینوں مار کے لینا پوے، گالاں کڈ کے لینا پوے، تھانیاں کچہریاں بلا کے لینا پوے، پر میرا رب کی آمد ہے، میرے نبی علیہ السلام کی فرماندے نے، فرمایا ایسے آبی آدھا سونیا اگر ماں پیو ظلم کرن تے پھر میں نو کی کرنا چاہیے ہے، تے نبی پاک فرماندے نے وَإِنْ ظَلَمَاهُ وَإِنْ ظَلَمَاهُ وَإِنْ ظَلَمَاهُ اگر تیرے ماں پیو ظلم بھی کرن تو پھر بھی انہاں نال احسان کرنا ہے، اگر تیرے ماں پیو ظلم بھی کرن تو پھر بھی انہاں نال اس نے سلوک کرنا ہے، اگر تیرے ماں پیو زیادتی بھی کرن تو پھر بھی انہاں نال احسان کرنا ہے۔ یعنی میرے پیغمبر علیہ السلام نے دسیا ہے اگر ماں باپ زیادتی کرتے ہیں ظلم کرتے ہیں او دا جواب رب تو جا کے دیں گے، رب انہاں کو ظلم دا حساب لے گا، اللہ زیادتی حق تلفی دا حساب لے گا، پر تینوں اجازت
نہیں کہ تو اپنے والدین نو گریبان تو پکڑے، تو اپنے والدین نو کچہریاں تھانیاں کے اندر لے کے جائے، تو اپنے والدین نو کٹہرے کے اندر کھڑا کرے۔ تینوں انہاں دے ظلم دا جواب زیادتی تے ظلم نہ دین کی اجازت نہیں۔ تو انہاں نال احسان کرنا ہے، حسن سلوک کرنا ہے۔ ایک نے آکھے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ تو کی پتہ لگا والدین دا کنہ کو حق ہے۔ اللہ واللہ قرآن دا ایک مقام سنو کنہ کو حق ہے۔ سورہ لقمان دے اندر اللہ رب العالمین نے والدین دا حق اس طرح کر کے بیان فرمایا ہے۔ اللہ فرماتے نے اسا انسان نو حکم دیتا، کادا حکم دیتا کہ والدین دے نال احسان کر، والدین نال اس نے سلوک کر۔ قرآن سنیا جے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَإِنْ جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ ثُمَّ إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأَحْكُمُ بَيْنَكُمْ ثُمَّ إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ۔ اللہ فرماندے نے اساں والدین نو حکم دیتا کہ اپنے ماں تے باپ دا ادب اچھے طریقے نال پیش آ، اور کی حکم دیتا؟ فرمایا واشکر لی ولوالدیک، میرا بھی شکریہ ادا کر کہ میں تیرا حقیقی خالق تے مالک ہاں، اور اپنے والدین دا بھی شکریہ ادا کر، انہاں بھی تینوں ہمتاں کوششاں محنتاں کر کے خود تکلیفاں تے مصیبتاں برداشت کر کے تینوں پالیا، تیریاں پرورشاں کیتیاں، میرا بھی شکر ادا کر دے، اپنے والدین دا بھی شکر ادا کر تے ربا اے میں کنا کو اپنے والدین دے نال اس نے سلوک کرنا ہے۔ آدھرا قرآن دی آج سمجھی آجے، فرمایا وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا۔ فرمایا اگر تیرے ماں باپ مشرک نے، اگر تیرے ماں باپ کافر نے، اگر تیرے ماں باپ بدعتی نے، اگر تیرے ماں باپ کتاب و سنت کے خلاف چلن والے نے، تے تینوں بھی حکم دیتے ہیں کہ پترا تم ہی شرک کر، تم ہی کفر کر، تم ہی بدعات کر، تم ہی اللہ رسول دیاں نافرمانیاں کر، تے اللہ پھر میرے لئے کی حکم ہے؟ فرمایا فلا تطیعہما، جڑے کام دے اندر اللہ دی نافرمانی ہوندی ہوئے، جڑے کام دے اندر اللہ دیاں حداں پھلانگیاں جا رہیاں ہون، جڑے کام دے اندر ظلم تے زیادتی ہوئے، اس کام دے اندر اپنے ماں باپ دا کہنا نہیں مننا، اپنے والدین دے آکھے لگ کے شرک نہیں کرنا، اپنے والدین دے آکھے لگ کے کفر نہیں کرنا، اپنے والدین دے کہنے دے لگ کے جناب بدعات نہیں کرنیاں، اپنے والدین دے آکھے لگ کے کتاب و سنت دی مخالفت نہیں کرنی۔ تے ربا جنہوں وہ ہے نہیں کافر تے مشرک، مینوں بھی غلط کام دا حکم دیندے نے، تے میں پھر انہاں نوں چھڈی دینا، انہاں نوں میں جناب کنارہ کشی کر لینا، انہاں تو میں بالکل الگ تھلگ ہو جانا، میں انہاں دی کوئی گل سندا تے مندا ہی نہیں۔ فرمایا نہیں یہ بھی تینوں اجازت نہیں۔ اللہ پھر میرے لئے کی حکم ہے؟ فرمایا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا، شرک دا حکم دین تے نہیں مننی گل، کفر دا حکم دین تے آنکھیں نہیں لگنا، فسق و فجور دا حکم دین تے آنکھیں نہیں لگنا، غلط رات چلن دا حکم دین تے گل نہیں مننی۔ وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا، مگر دنیا دے معاملے دے اندر انہاں دی خدمت جو فرق نہیں پانا۔
ایک گل کنہ دی ہو رہی ہے؟ کافراں تے مشرکاں دی. تیرے ماں باپ کافر نے، تیرے ماں باپ مشرک نے، تیرے ماں باپ بے ایمان نے، تیرے ماں باپ فسق و فجور کرنے والے نے. فرمایا انہاں دے غلط کام وچ انہاں دے آنکھیں نہیں لگنا، پر اس طرح انہاں دی خدمت وچ کوئی کسر نہیں چھڑنی. ایک کافر تے مشرک ماں باپ دا رب اینا حق بیان پیا کردا ہے تے جڑے ایمان والے نے انہاں دا کنا کو حق ہوئے گا. مشرک ماں باپ دا اینا حق ہے. حدیث میں چاہتا ہے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں بعض ازواج ایسیاں سن کہ جنہ دے ماں یا باپ والے مسلمان نہیں سن ہوئے، پر انہاں دیاں بیٹیاں مسلمان ہو گئیاں اور اللہ نے نصیب انہاں دے بھاگ جگائے کہ میرے نبی دیاں بیویاں بن گئیاں. حضرت ام حبیبہ کہو رضی اللہ تعالی عنہا، انہاں دی والدہ حالے مسلمان نہیں سی ہوئی، پر اے مسلمان ہوئیاں، میرے نبی دے رشتے نکاح دی اندر آ گئیاں، بیوی بن گئیاں. تے اللہ دے پیغمبر علیہ السلام گھر نہیں سن تے ایک دن انہاں دی ماں جیڑی حالے مسلمان نہیں سی ہوئی، مشرکہ سی، او آ گئی گھر دے اندر. تے اللہ دے پیغمبر علیہ السلام دی اس بیوی نے اپنی ماں نو آکھیا اماں ٹھہر جا، میں پہلا نبی پاک کو پوچھ لا، جے میرے نبی اجازت دین تے میں تینوں اندر واڑاں گی، چونکہ تو مشرک ہے، کافر ہے، اس واسطے پہلا میں نبی پاک کو مسئلہ پوچھ لیندے. سریا پہ یا اللہ دے رسول علیہ السلام نو میری مشرکہ ماں آئی ہے، میرے واسطے کی حکم ہے؟ تے نبی پاک فرماندے نے اے ام حبیبہ انہوں اپنے گھر دے اندر بلا، انہوں بٹھا، انہوں کھانا کھلا، انہوں پانی پلا، او دا عزت احترام کر، او دیاں ضرورتاں دا خیال کر. میرے پیغمبر نے ہر تیر طریقے دے نال او دے نال حسن سلوک دا حکم دیتا. میرے پیغمبر علیہ السلام نے اپنے گھر دے اندر ایک گل کر کے ثابت کر دیتا کہ ماں پیو مشرک تے کافر بھی ہون، تیرا کام ہے انہاں دا احترام کرنا، انہاں نو عزت دینا اور انہاں دے نال حسن سلوک کرنا. اللہ دے نبی نے جدو واپس ٹوریا کپڑیاں دے جوڑے دے کے ٹوریا، خدمت کی تھی، گھر دے اندر بلایا، احترام کیتا، کروایا. ماں پیو مشرک بھی ہو تے قرآن حدیث کہندا ہے کہ ماں پیو نال بدسلوکی نہیں کرنی. تے ایتھے تہجد گزار ماں پیو روندے پھردے نے، ساڈیاں اولاداں سانو اگوں تنگڑدیاں نے، ماردیاں نے، کٹدیاں نے، گالاں کردیاں نے، مندہ بولدیاں نے. 5 وقت دے نمازی والدین روندے پھردے نے اولاداں دی بدسلوکی دی وجہ دا. تے اولاداں اونج عاشق رسول بنیاں نے، اونج عشق رسول دے دعوے نے، پر میرے نبی دی سنت عمل کوئی نہیں. میرے نبی نے تے مشرک والدین دا اتنا احترام کروایا ہے، کافر والدین دا اتنا احترام کروایا ہے، اور تیرے والدین تے مسلمان نے، کلمہ پڑھتے نے، نمازاں پڑھتے نے، تہجداں پڑھتے نے، قرآن پڑھتے نے. اللہ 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 مینوں تانوں ایک گلاں سمجھن دی توفیق عطا فرمائے. میرے پیغمبر علیہ السلام نے کنا کو والدین دا حق بیان کیتا ہے. بھئی آپ دے اپنے تے نہیں رہے، آپ نو موقع نہیں ملیا انہاں نال حسن سلوک کر کے وکھاندے، پر میرے نبی نے جڑیاں تعلیمات چڑیاں ہیں نا، ایک صحابی آیا تے جہاد دا لشکر تیار ہو رہے ہیں تے میرے پیغمبر نام لکھوا رہے ہیں، آپ فلانے نو بھی شامل کرو، فلانے نو بھی شامل کرو، وہ بھی آ کے نام لکھوا رہے ہیں، وہ بھی آ کے نام لکھوا رہے ہیں. ایک بندہ آیا تے آ کے میرے پیغمبر علیہ السلام نو آندا ہے محبوب جی میں بھی جہاد تے جانا چاہنا، میں بھی لشکر نال روانہ ہونا چاہنا، میں بھی اللہ کی راہ کے اندر جہاد کرنا چاہنا. تے میرے پیغمبر علیہ السلام نو پتا سی کہ اے دے ماں پیو بڈھے نے،
تے انہاں نوں سامبن والا کوئی نہیں تے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اور تیرے ماں باپ ہے نے آندا جی اللہ دے رسول میرے ماں تے میرے باپ دوویں موجود نے آپ فرماندے نے فجاہد فیما جا واپس انہاں دوواں دے معاملے تے جا کے کوشش تے محنت کر انہاں دی خدمت کر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام میں جہاد تے جان والے نو فرما دیتا تو جہاد نہ کر تیرا جہاد ہے یہ تو اپنے ماں پیو کی خدمت جا کے کر ایک بندہ آ گیا آندہ اللہ دے نبی میں جہاد تے جانا چاہنا فرمایا ماں ہے ہی آندہ نہیں ہوتے فوت ہو گئی ہے فرمایا جا کے اپنی خالہ دی خدمت حضرات ایتھے مسئلہ سمجھ لینا میرے پیغمبر علیہ السلام انتہائی بہترین نفسیات دے ماہر سن اور آپ حالات تو نہیں آگاہ سن اس واسطے میرے پیغمبر علیہ السلام ویندے کہ ایدہ جہاد تے جانا ضروری ہے یا ایدی ضرورت پچھلیاں نو چوکی ایدہ جہاد تے جانا ضروری ہے یا پچھلیاں دی خدمت دے واسطے زیادہ ضروری ہے آپ نے جہاد تو ڈک دیتا فرمایا جا ماں پیو دی جا کے انہاں دی سیوا کر انہاں دی خدمت کر اینا حق ہے والدین دا جڑا میرے نبی نے دسیا ہے رب نے دسیا اللہ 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 دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے او بڑا مشہور واقعہ بنی اسرائیل دا جڑا تساں چھوٹی عمرے کتاباں بھی پڑھیا ہوئے گا 3 بندے نکلے سفر کرنے واسطے تے رات دے اندر موسم خراب ہو گیا اے صحیح البخاری دی روایت ہے رات دے اندر موسم خراب ہو گیا اے میرے نبی علیہ السلام نے باقاعدہ حدیث بیان فرمائی ہے تے اے تینوں ہی بندے نا ایک پہاڑ دی غار وچ داخل ہو گئے کہ چلو موسم ٹھیک ہوئے گا تے پھر باہر نکلاں گے تے اگے سفر شروع کر دیاں گے اے جدوں پہاڑ دی غار وچ داخل ہوئے موسم بڑا خراب ہے طوفان بڑا تیز ہے تے پہاڑ دے اوتیوں بڑی بڑی چٹان ایک نیچے گری تے غار دے منہ دے اگے آ کے کھلو جاندی ہے غار دا منہ بند ہو گیا اینا بڑا پتھر آ کے ڈگ پیا کہ اس تینوں ہی زور لا لا کے تھک گئے پر پتھر نہ ہلیا اینا وزنی تے بھاری پتھر غار دے منہ اگے آ کے کھلو گیا تے نبی علیہ السلام فرماندے نے انہاں نوں اپنی موت دا یقین ہو گیا کہ نہ ایتھے کسے آنا تے نہ ساڈی آواز باہر جانی نہ کسے نوں پتہ لگنا اساں ایتھے ہی مر جانا ساہ کٹیا گیا مر جانا غار دا منہ بند ہو گیا ہے تے ایک وچوں آندا یار انج کریے اور تے سارے ذریعے تے وسیلے ختم ہو گئے نے آؤ نا اگر کوئی ایسا عمل اساں کیتا ہے جڑا صرف اللہ دی رضا واسطے ہوئے اسی اللہ کولو اس عمل دا واسطہ پا کے دعا کریے ہو سکتا ہے اللہ ساڈے اس عمل نو قبول کر کے اس مصیبت تو سانو نجات عطا فرما دے انہیں تینوں ہی بندے نیک سن آندے نے چلو ٹھیک ہے ایسا عمل بیان کرو جڑا صرف اللہ دی رضا واسطے کیتا ہوئے ایک بولیا آندے اللہ میں ایک مزدور لگایا محنت کرنے واسطے اللہ میں کم کاج تے مزدور لگایا اور کم کردا رہیا آخر ایک دن میری او دے نال کسے گل تو چپکلش ہو گئی اور لڑکے تے چلا گیا اپنی مزدوری بھی نہ لے کے گیا تے ربا میں او دی مزدوری دے جانور خرید لے میں کچھ بکریاں خرید لیاں اللہ او وادیاں کیچڑ بن گیا اللہ میں او دے سامان تو او دے مال تو اور بھی کئی جانور خرید لے اللہ کچھ وقت گزرن تو بعد او بندہ پھر آیا تے مینوں آ کے اندر جیڑی میں مزدوری تیرے کول چھڈ گیا سا میں اس وقت بڑا ضرورت مند ہاں مینوں میری مزدوری دے دے تے اللہ میں انہوں آکھیا آ جنہ مال ہے جنیاں بکریاں گاواں نے اے ساریاں تیریاں نے ساریاں لے او بندہ آندا یار تو میرے نال مذاق کیوں کرنا ہے میری تے تھوڑے جے درہم تھوڑے جے پیسے میری مزدوری سی او دے چھڑ کہنے لگا اللہ میں انہوں آکھیا تیرے پیسیاں دا میں جانور خریدے او دے تو وادیاں ایجڑ بن گئے
اے سارے تیرے نے، سارے ہی لے جا۔ اللہ میں انہوں سارے ہی دے چھڑے اور سارے ہی لے گیا، اے میں عمل صرف تیرے رضا واسطے کیتا ربا، جے تینوں منظور ہے تے سانو نجات عطا فرما دے۔ اے دعا کر کے فارغ ہویا نا تے پتھر تھوڑا جہا ہلیا، سا آن لگ پیا، ہوا اندر آن لگ پئی، روشنی آن لگ پئی، آکھن لگے گل بن جائے گی۔ دوجا بولیا آندہ اللہ میں بدکاری دے زنا دے ارادے نال ایک عورت نو بلایا، او عورت جدوں آ گئی میں او دے نال باقاعدہ پیسے طے کر لے تے جدوں میں بدکاری تے زنا کرن لگا اللہ تیرا ڈر دے تیرا خوف مسلط ہو گیا، اور عورت نے بھی آکھیا رب کو ڈر جا، میں تے ضرورت مند ہاں، اپنی ضرورت کی وجہ تو میں حرام کاری تے مجبور ہو گئی ہاں، پر تو تے اللہ کو ڈر، تو کیوں حرام کاری کرنا ہے؟ اللہ میرے دل وچ تیرا ڈر پیدا ہو گیا، میں اس عورت نو پیسے بھی دے دینے تے میں ربا زنا تو بھی باز آ گیا، حرام کاری تے بدکاری تو بھی باز آ گیا۔ اللہ اے عمل میں صرف تیری رضا واسطے کیتا، ربا جے تینوں منظور ہے اللہ سانو اجے تو نجات عطا فرما دے۔ نبی علیہ السلام فرماندے نے اے دعا کر کے فارغ ہویا، پتھر اور تھوڑا جہا ہلیا، ہوا اور آن لگ پئی، روشنی اندر آن لگ پئی، پر حالے اتنی جگہ نہیں بنی کہ اے بندے باہر جا سکن۔ اور تیسرا بندہ بولیا آندہ اللہ میں بکریاں دا چرواہا، میں بکریاں چرا کے شام نو واپس آندا، آ کے بکریاں دا دودھ چوندا تے سب تو پہلا اپنے ماں باپ نو پیش کردا، اللہ جدوں پی لیں گے تے پھر میں اپنے بچیاں تے اپنی بیوی نو پلاوندا۔ اللہ ایک دن میں دور نکل گیا، واپس آندیاں رات دا ہنیرا پھیل گیا، میں آ کے دودھ چویا تے ماں پیو واسطے لے کے جدوں گیا، ماں بھی سو گئی تے باپ بھی سو گئے، عرشاں بالیا میرے بچے روندے روندے سو گئے، پر میں انہاں نو دودھ نہ پلایا۔ اللہ میری بیوی بھی آندھی آندھی سو گئی، پر میں انہوں بھی دودھ نہ دیتا، پہنا اپنے ماں پیو دے کو لے کے پیش ہویا۔ اللہ ماں باپ سو گئے سن، پر میں انہوں نو جگانا مناسب نہ سمجھیا، انہوں دے آرام میں خلل پانا مناسب نہ سمجھیا۔ اللہ رات دا کافی حصہ گزر گیا، میرے ماں پیو آپ ہی اٹھے بیدار ہوئے، میں انہوں نے دودھ دا پیالہ پیش کیتا، انہوں پیتا تے پھر میں اپنے بچیاں نو جگا کے پلایا، پھر میں اپنی بیوی نو پلایا۔ اللہ اے عمل میں تیری رضا واسطے کیتا ہے، ربا جے تینوں منظور ہے تے مینوں اتھوں اللہ سانو نجات دے دے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اس تیسرے بندے نے جدوں دعا کر کے فارغ ہویا تے اللہ دے حکم نال پتھر سارا ہی اگوں ہٹ گیا، غار دا منہ کھل گیا۔ پتہ لگا اللہ نو ماں پیو دی خدمت والا عمل اتنا زیادہ پسند ہے، اگر رب دی رضا واسطے یہ عمل کیتا ہوئے اللہ موت دے منہ وچوں بھی اس عمل دی وجہ تو کڈ کے لے آوندا ہے۔ سبحان اللہ، اینا مقام، اینا مرتبہ ماں باپ، اینا حق تے آ ساڈے جوان جدوں ماما پیو دے اگے تینگڑدے نے، اکھاں کڈدے نے، گالاں کڈدے نے، بھڑا بولدے نے، مندا بولدے نے، تے پھر سمجھدے نے اسی بڑے نمازی ہاں، اسی بڑے حاجی ہاں، عمرے بڑے کرنے ہاں، اسی بڑیاں ثقافتاں کرنے ہاں۔ اور ویکھی کدھر ماں پیو نال بدسلوکی دی وجہ تو تیرا سارا کچھ برباد ہی نہ ہو جائے، کدھر ضائع ہی نہ ہو جائے۔ اینا حق میرے پیغمبر علیہ السلام نے بیان کیا۔ قرآن دی جڑی ایک آیت ہے نا 15ویں پارے او دے رب نے کیا بلا فرمایا اللہ تقل لہما اف ولا تنہرہما، اگر تیرے ماں باپ بڑھے تیرے کول موجود ہون، تیری زندگی چونا دا وجود موجود ہے، بڑھے ماں باپ، فرمایا انہاں نو اف بھی نہیں آکھنا، انہاں نو کی نہیں آکھنا؟ اف دا مطلب پتہ کی ہوندا ہے؟ اگر کسی بندے نو تکلیف پہنچے تے اس تکلیف دے اظہار واسطے جیڑا او دے منہ لفظ نکلدا ہے نا، اونوں آندے نے اف، اونوں کی آندے نے؟
کی مطلب ہے کہ اگر ماں باپ دے کسے کام دی وجہ تو تینوں غصہ آ جائے انہاں دے سامنے غصے کا اظہار بھی نہیں کرنا، انہاں دے سامنے گالاں کڈنیاں تے دور دی گل ہے، مندا بولنا تے دور دی گل ہے، انہاں نو برا بھلا کہنا تے دور دی گل ہے، فرمایا انہاں دے سامنے اف بھی نہیں کرنا۔ اینا رب نے سب حکم دیتا ہے والدین دے متعلق، اور یہ سارے حقوق کنے بیان کیتے نے؟ قرآن نے تے آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نے آپ نے دیتے۔ آپ دی حقیقی ماں دے دسیا بچپن جی فوت ہو گئی، باپ پہلے ہی فوت ہو گیا پیدا ہون تو ہی، تے میرے نبی دی دودھ دی ماں ہے سی جدا نا حلیمہ سعدیہ، بعض آندے نے مسلمان ہو گئیاں سن، بعض آندے نے نہیں سن مسلمان ہوئیاں، اللہ بہتر جاندا ہے، مختلف روایات نے۔ بہرحال میرے پیغمبر علیہ السلام سیرت دیاں کتاباں نے لکھیا ایک دن تشریف لے آئیاں تے میرے نبی علیہ السلام نے اپنے موڈے تو ایوہ المزمل تے مدثر جنہوں رب نے کہہ کے پکارے ہیں نا وہ چادر لا کے بچھا دی تے اماں جنہوں تے بٹھایا، صحابہ پریشان نے یہ ہو رہے کیڑی مائی آ گئی ہے جدے تھلے نبی پاک نے اپنی اتنی پاک چادر بچھا دی ہے، وہ جنہوں گل بات کر کے اٹھ کے ٹر گئیاں تے نبی پاک فرماندے نے صحابہ نو اور پریشان نہ ہو، اے مائی ہووے جن نے مینوں دودھ پلایا ہے، اے میری دودھ دی ماں ہے، میں دا عزت احترام کرنے واسطے اپنی چادر دے تھلے بچھائی۔ اللہ اللہ، وہ نہیں ہوئے کو شیر جیا بنے ہیں لوکی گاندے پھرتے ہیں پتر پامے زمانے دا ولی بھی ہوئے نہیں ہوتا ماں دی قدمہ دے خاک ورگا، ہے گل کسی حد تک ٹھیک ہے۔ جریج ولی میرے نبی نے صحیح بخاری جو واقعہ موجود ہے، چگی با کے جنگل میں بیٹھا ہے اللہ دیاں عبادتاں کرتا ہے پیا، ایک دن ماں آ گئی انہیں آ کے آواز ماری ہے نماز پہ پڑھتا سی نفل، تے انہیں سوچیا کہ نفل پہ پڑھنا مقالا تے پھر ماں دی گل سنا گا، اینی دن ماں بوا کھڑکا کے 2-4 باری ٹر گئی، دوجی بار پھر آئی اگلے دن پھر عبادت پیا کرتے سی، اور پھر بوا کھڑکا کے ٹر گئی، تیجی بار پھر آئی پھر عبادت پیا کرتا سی، اور پھر بوا کھڑکا کے جان لگی تے جاندی جاندی آندی ہے جریج 3 دن ہو گئے نے مینوں تیرے گھر پھیرے مار دیا، تو دروازہ ہی نہیں کھولدا، تے ہن میری دعا ہے وے تینوں اودوں تک موت نہ آئے جب تک کسے فاحشہ عورت دا منہ نہ ویکھ لے۔ یہ ٹر گئی، کچھ چند دن لنگے نا تے پنڈ والے آ گئے، انہاں آ کے کلی بھی ٹھا دیتی تے ولیوں لگ کے کہ آ جڑا میری جھولی چ بچہ ہے تے جریج ولی ہے، ایتھے تو جناب ولی اللہ بن کے بیٹھا، چل نہ اوتھے ذرا پیش ہو۔ لے گئے بادشاہ دے سامنے، قاضی دے سامنے پیش ہو گئے، گل دا جدوں پتہ لگا فرمان لگے جی مینوں تھوڑا جا وقت دیو، انہاں کہا جی ٹھیک ہے تسی بڑے معروف اللہ دے ولی ہو سی تانوں وقت دینے دیو کوئی سوائی اپنی پیش کرو، تواڈے تے الزام ہے کہ تسی اس بچے دے باپ ہو جبکہ یہ عورت تواڈی بیوی نہیں۔ حضرت جریج ولی نو سمجھ آ گئی کہ ماں جڑی گل کہہ کے گئی سی نا پوری ہو گئی، اللہ کے کوئی نفل پڑھے رب کو دعا کی تھی اللہ غلطی دا مینوں پتہ لگ گیا تے معافی دے چھڑ تے ایس معاملے جو مینوں کر دے، تے کہن لگے دعا شوا کر کے لے آؤ بچہ کتھے میں، بچہ لے آندا، بچے دے سینے دے ہاتھ رکھ کے فرمان لگے اللہ دے حکم نال بول کے دس تیرا باپ کون ہے، بچہ بول پیا، بچہ کرامت کی دی ہے، ولی جریج دی قدرت کی دی ہے اللہ رب العالمین، بچہ بول پیا، انہیں آکھیا میں جریج دا نہیں میں تے فلانے چرواہے دا پتر ہاں، اور لگے معافیاں تلافیاں کرن، حضرت جی غلطی ہو گئی ہے، تاکید تو بغیر ہاں تواڈی کلی بھی ڈھا چھڑی ہے، اساں تواڈا خیمہ بھی ڈھا دیتا ہے، تانوں اساں جناب برا بھلا بھی آکھیا، اور کہنے لگا مینوں جان دیو اصل گل مینوں سمجھ آ گئی ہے،
ماں میری کی میرے کو زیادتی ہو گئی ہے، میں مل نہیں سکیا، ماں میری اے کہہ کے گئی سی، رب نے اسی طرح مینوں فاحشہ عورت دا منہ بخا چھڑے۔ حضرات اپنی ماما اپنے پاپا کو دعاواں لیا کرو۔ حدیث میں جاؤں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اولاد دے حق میں سب تو زیادہ اگر اللہ دعا قبول کر دے تو باپ دی قبول کر دے۔ کدی قبول کر دے؟ باپ دی۔ سب تو زیادہ اگر اولاد دے حق میں دعا قبول ہوتی ہے تو باپ دی۔ ایک نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ مینوں تو اپنے والدین نال احسان کرن دی توفیق عطا فرما، اللہ انہاں کولوں دعاواں لین دی سانوں توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله۔ دعا دی درخواست ہے ساڈے نمازی بھائی ملک جوید صاحب شدید بیمار نے، دعا کرو اللہ انہاں دے تے اپنی رحمت نازل فرمائے، اللہ جو انہاں دی زندگی رکھی ہے صحت و سلامتی والی زندگی عطا فرما، شفائے کاملہ اجر اللہ عطا فرما۔ اور بھی جتنے بیمار نے والدین، بچے، جوان، بڈھے، مرد و خواتین، اللہ ساری دعائے سارے بیمارانوں صحت اور تندرستی عطا فرما، اللہ تمام بیمارانوں شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ ساڈے ایک بھائی فخر گجرات والے، میں اکثر نہ لینا ہونا جمعے دے اندر، انہاں دا بڑا بھائی کل کرنٹ لگن دی وجہ تو فوت ہو گئے نے، اج انہاں جنازہ سی، دعا کرو اللہ دی مغفرت فرمائے، اللہ تعالیٰ انہاں دیاں اگلیاں منزلیں آسان فرمائے اور رب انہوں جنت کے اندر اعلیٰ مقام عطا فرما۔ اور بھی جتنے لوگ جس جس مسئلے پریشان نے، اللہ سب دیاں ہر قسم دیاں پریشانیاں دور فرما، اللہ تمام دکھیاں دے دکھ دور فرما، تنگ دستاں دیاں اللہ تنگ دستیاں دور فرما، مقروضہ دے قرضے ربا اپنی جناب تو ادا فرما، بے اولادن اللہ نیک اولاد نصیب فرما، اللہ اولاداں والیاں دی اولاداں والدین دی اکھاں دی ٹھنڈک بنا، اللہ سانو اپنے ماں باپ لئی ساری اولاداں نو ساڈے لئی صدقہ جاریہ بنا۔ ایک اعلان ہے بجلی دے، سوئی گیس دے، ٹیلی فون دے بل اے آئے نے جمع کروانے نے تے تقریباً 23-24,000 روپیہ بل سارے ملا کے بندے نے پہ سارے احباب اس مرد کے اندر تعاون فرما کے جانا، اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب